مولا حسین بادشاہ شہنشاہ لجپال سرکار دنیا تے تشریف فرمائے نے اس وقت دا قصیدہ جناب خدمت دے پیش مولا حسین بادشاہ شہنشاہ لجپال سرکار We'll be right back.
رنگ دا حکم ہویا تے جبرائیل جلدی نال حضرت نو لے کے میرے پاک محمد مصطفی آقا نامدار تاجدار مدینہ سنور قلب سینہ قاضی قبر والے سرکار جی دروازے تے جا اوتے سب کو دے حضرت نو معافی بھی ہو جائے گی اس نو مر بھی مٹ جائیں گے اے تے شیر ارضے